بسم اللہ الرحمن الرحیم یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات عینک عمل کماوی بندیاں عینک علم کماوی بندیاں ویلی پنڈ علم دی نہ چاوی بندیاں اس علم تینوں ہے پکڑاونا نیکیاں کمال جنہ نال جاونا۔ ذی وقار دوستو، بزرگوں، بھائیوں، قابل قدر نوجوان ساتھیوں، معزز میرے جیسے طلباء اعزام اور مرکز مدرسہ کلیۃ الاحسان دے تمام اساتذہ کرام و منتظمین، تسی احباب نماز مغرب تو بعد ہن تک بہت ہی انتہائی اہم خطابات سماعت فرما چکے ہو، اور الحمدللہ اس ادارے نو دیکھ کے دل بھی راضی ہویا ہے، انتہائی خوشی ہوئی ہے۔ بلکہ اس طرح دی تقریبات دے اندر ہر انسان دے اندر ایک اپنا ایک جنون جنم لیندا ہے، ایک جذبہ پیدا ہوندا ہے، آن والے سامعین دا بھی اور معزز مہمانان دا بھی۔ ہر کسی دی خواہش ہوندی ہے کہ میں اپنی اولاد نو اس طرح ہی جویں چھوٹے چھوٹے بچیاں نے قرآن پاک دی تلاوت، خطابات عربی اندر، اردو اندر، فارسی اندر، انگلش اندر کیتے کہ میرا بچہ بھی اس طرح قابل بنے۔ یقیناً وہ خوش نصیب والدین نے جنہ دے بچے دین دا علم حاصل کر رہے ہیں۔ بلکہ ترمذی اندر روایت موجود ہے، بہترین وہ لوگ نے جڑے قرآن سکھان والے، قرآن دا علم سکھن والے، حتیٰ کہ او شخصیات نے، او عظیم لوگ نے جنہ دے حق دے اندر بلّاں دے اندر، کھڈاں دے اندر، سوراخاں زمین دیاں تیواں چ رہن والیاں کیڑیاں بھی جنہ دے حق دعاواں کرن، وحتی الحوت، اور او عظیم لوگ نے جنہ دے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سمندراں دے پانیاں دے ہنیریاں تیرن والیاں مچھلیاں بھی انہاں دے حق اندر دعاواں کر دیاں۔ اے او لوگ نے، اے دین دا علم۔ میرے بھائی، تمہید اندر ایک بات ذہن اندر رکھنا، پہلے میں اپنے آپ نو درس دیاں گا، پھر تھانوں دیاں گا، جتھے بابا تبلیغ، استاذ العلماء، نائب امیر مرکزیہ پاکستان حضرت مولانا محمد یوسف انور صاحب حفظہ اللہ تعالی تبارک و تعالی جیسیاں عظیم شخصیات ہون، اور میں اپنے لیے سعادت سمجھنا کہ اپنے شیخ دی، اپنے بزرگاں دی موجودگی اندر تواڈے سامنے چند باتاں کراں، تو میں دعا گو ہاں اللہ پاک جناب محترم حضرت مولانا مفتی محمد یونس خلیق صاحب دامت برکاتہم العالیہ انہاں دے اس گلشن نو ہمیشہ تا دیر قیامت دی صبح تائیں آباد و شاد فرمائے، اور جتنی اساتذہ کرام نے محنت کیتیاں اللہ سونا تو شے آخرت بنائے، محبت نال کہہ دیو آمین۔ سارے بولو نا، زیادہ ٹائم توڑا میں لینا نہیں، انشاءاللہ 35 منٹ ہو گئے نے، میں کوشش کراں گا کہ زیادہ تو زیادہ کوئی نہ 10:15 تک آپ گل نو سمیٹ دئیے، توجہ رہے اس تو پہلے انشاءاللہ سمیٹاں گا کہ نہیں جاندے۔ اللہ پاک میری تواڈی حاضری اپنی بارگاہ وچ قبول و منظور فرما کے نجات دا ذریعہ بنائے۔ میرے عزیز بھائیو، علم ادو بندے نو کم دے گا جدو عمل دا جامہ اپنے آپ نو پہناواں گے، اور عمل نو خالص کرن واسطے نا دو چیزاں دا ہونا زندگی دے اندر بڑا ضروری۔ میرے شیخ جنہ کل میں صحیح البخاری پڑھی، حضرت الاستاذ ولی الرحمن حضرت مولانا عبد الرشید مجید آبادی حفظہ اللہ تعالی، اللہ میرے شیخ نو صحت والی، ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ وہ فرما دے ہوندے نے، پتر جن دیاں اکھاں جھوٹیاں نے نا، انہوں اللہ دے ذکر اندر کدی لذت نہیں آ سکتی۔
जिंदियां अखां झूठियां ने, जिहड़ा अखां दे तीर मारदा है, जिंदियां अखां पाक नहीं, जिंदी नजर पाक नहीं। दो चीज़ां बंदे दा बेड़ा गर्क कर दियां जे याद रखना। शायद के ये बात तुसी मेरी गल नाल इत्तेफाक करो, जेड़े बंदे दे अंदर दो ऐब होणगे ना, यकीन करो अल्लाह दी कसम खा के कहना उन्होंने इबादत अंदर लज्जत नहीं आएगी। वो दो ऐब सुन लो केड़े केड़े, ये अल्लाह वाले दा मुशाहिदा है। एक गीबत चुगली करना और एक नजर दा गलत इस्तेमाल करना। ए दो ऐब बंदे दी इबादत चो लज्जत खत्म कर देंदे ने, चस ते सकून ही खत्म कर देंदे। और मैं कहना उन्नी चस जनाब तुहानू किसी फ्रूट खान दी नहीं आएगी, किसी फल दी नहीं, किसी ड्रिंक दी नहीं आएगी, किसी जूस दी नहीं आएगी, किसी खाने चो लुत्फ नहीं जिड्डा सानू सकून ते लुत्फ चुगली करके आना है। और नाले अहले इलम दा, दीनदारां दा, बल्कि तुलाबा उलमा तो हट के हर बंदे दा ही ये मिजाज होना चाहिए। गीबत ते चुगली तो आपा बचना है और नजर की हिफाजत करनी है खास तौर पर। अल्लाह पाक सानू कुरान और सुन्नत दा जो इल्म सीखने सिखाने हैं, अल्लाह सानू इहदे ते अमल दी भी तौफीक अता फरमाए। मुहब्बत नाल आमीन कह दियो ना। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम नबी पाक दा नाम है दुरूद मुहब्बत प्यार नाल कहना है। अल्लाह अल्लाह जमाल आला कमाल आला, जमाल आला कमाल आला, रुतबा है बेमिसाल आला, सोच सोहनी ख्याल आला, मूसा ईसा यूसुफ यूनुस वर्ग रुतबा होर नहीं, नबी रसूल हिन आला पर उस अरबी चन्दा जोड़ नहीं, नबी रसूल हिन आला पर उस अरबी चन्दा जोड़ नहीं। मेरे वीर दरा दिल लगाना अल्लाह दे कुरान पे। अल्लाह फरमाती ने फरमाया यरफ़इल्लाहुल्लज़ीना आमनू मिनकुम वल्लज़ीना ऊतुल इल्म दरजात। अल्लाह उन्हां दे रुतबे बुलंद कर देंदा है जिहड़े अल्लाह दा दीन कुरान और हदीस दा इल्म सीखन ते सिखान वाले होण। अल्लाह दे हाँ वो बड़े मुअज़्ज़ज़ लोग ने। मेरे वीर पहली गल वे साडे मुआशरे दे अंदर बरकत दा सबब है दीनदार लोग ने। साडे घरां दे अंदर बरकत दा सबब है दीनदार तुलबा ने। अल्लाह अल्लाह नबी पाक को एक जनाबे वाला शिकायत आई कि आका जी मेरा एक भरा है वो मस्जिद दे अंदर 24 घंटे बैठा दीन पढ़ी जाता है, मैं सारा दिन कम करना। अल्लाह अल्लाह सिलसिला सहीहा दे हवाले नाल मेरे वीर तवज्जो नाल बात सुनदे आना। सारा दिन मजदूरियां करना वहां ते वो सारा दिन बह के मसीह ते अल्लाह अल्लाह करदा रहिंदा है, पढ़दा रहिंदा है, दीन सिखदा रहिंदा है। हालांकि उन्होंने चाहिए मेरे नाल अल्लाह अल्लाह मेहनत करे, पैसा कमाए, दौलत कमाए, मेरा हाथ बटाए। अल्लाह दे पैगंबर ने फरमाया अगर तैनू भी अल्लाह रिज़्क देंदा पिया है उस बंदे दी बरकत नाल दे रहा है जड़ा दीन दा इल्म सिखदा पिया है। मेरे भाई ये गल बिल्कुल समझदा चाहिए। अल्लाह दे पैगंबर दे इस फरमान तो बाद यानी कि ए जड़े कुरान दे तुलबा ने, अल्लाह दे पैगंबर दी हदीस दे नौकर ते तुलबा मुसलमाना हकीकत दे अंदर साडे घरां दे अंदर ये बरकत दा सबब ने, साडे मुआशरे दे अंदर ए बरकत दा सबब ने। अल्लाह अल्लाह दिल लगा दे जाना ए जड़े दीन दे इदारे ने इन्हां दा कोई भी जनाबे वाला प्रॉपर बिजनेस कोई नहीं, कोई भी इन्हां नू महाना आमदनी नहीं भी इधर प्लाजे ने ते उन्हां दा महीने दा 50 लाख रुपया रेंट आंदा है। अल्लाह दी कसम पाकिस्तान दे अंदर 90% इदारे जड़े ने हजारां ते लखां बच्चे दीन सीख के जांदे ने। उनदे अंदर
کوئی بھی جناب والا ایسا بزنس دا نظام نہیں، انہاں دی آمدنی دا ذریعہ نہیں، اللہ دی رحمت دے نال یہ کھاتے چل دے پے نے۔ مسلماناں جتھوں لوکاں دیاں اولاداں دین دے طالب علم فیضیاب ہو کے پوری دنیا دے اندر اللہ دے قرآن دا علم سکھاندے نے۔ ویکھو نا علم کوئی ہے، یہ قرآن حدیث ہے، لیکن ونڈا وکھریاں وکھریاں۔ کوئی قرآن و حدیث دا علم پڑھ کے جناب مدرس بن جاندہ ہے، کوئی شیخ الحدیث بن جاندہ ہے، کوئی مفتی بن جاندہ ہے، کوئی اس تو اگے نکل کے جناب والا اللہ اللہ بہت بڑے عہدے تے یعنی کہ محدث بن جاندہ ہے۔ اے دین ایک کوئی ہے، کوئی خطیب بن جاندہ ہے، کوئی شیخ الحدیث بن جاندہ ہے۔ مسلماناں دین دے ادارے ایوئی چیزاں پیدا کر رہے نے۔ ساڑھے معاشرے دے اندر ایک بڑا غلط جیا بگاڑ پیدا ہویا کھلوتا ہے۔ اے دین دے اداریاں دے بارے لوگاں نے بڑے ذہن خراب کیتے ہوئے نے۔ لو جی مولویاں نو تے چمدہ منگم دی بڑی عادت پہ گئی ہے۔ اللہ دی قسم جی اسی منگیے نا تے تسی کڑا دے آپ دے دین دے جے۔ یہ میں کدی ہویا توبہ کرو جو کوئی اعلان کر دیا جی بل زیادہ آیا ہے تو پھر کئی بندے ویکھے نے دے کے بھی گلا کر لیں دے 1000 روپیہ دے بھی دیتے ہیں تو گلا بھی کر لیا تو دیتے دا فائدہ بھائی صاحب اپنے عمل نو محفوظ بھی کرنا ہے۔ نیکی کرنا کوئی وڈی گل نہیں، نیکی نو سنبھالنا وڈی گل ہے۔ آئیے ذرا توجہ فرمانا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دیا دیوانے آؤں میں گلدرہ کے لے کے جاواں۔ علم والا جڑا بندہ ہوندہ ہے پہلی ہوندی صفت اللہ والیاں دی کیے، نالے علم جڑا پھیل دائی تحمل دے نال بڑی بردباری دے نال۔ اے تو آڈی قریب ستیانہ بنگلہ اے تو دے شیخ الحدیث اللہ دا ولی دنیا چھوڑ گیا ہے جنہ دا نام حضرت مولانا عتیق اللہ سلفی سبق و رحمت اللہ علیہ۔ انہ دا میں تو انو ایک جو بڑا عجیب واقعہ سنان لگیا، شاید کہ حضرت بابا تبلیغ انہ تو علاوہ شاید تو انو پتہ ہی نہ ہوئے۔ توجہ کرنا، ایک علاقے دے اندر اب پہلے پنڈا جوندے سن کھاڑے، اتھے جناب پڑھ مراسی آنے جگتا مارنیا گانے گانا بڑی کوئی 70 دی دہائی دی گل ہے۔ میں نو اس بندے گل سنائی جنہ دے نال واقعہ پیش آیا، انہوں سنیا جے علم کی پہچان بندے دی کروانا ہے۔ مولانا عتیق اللہ سلفی صاحب اس کھاڑے اندر چلے گئے، اتھے جا کے انہوں نے اپنا انداز سی اور لوگو اللہ تو ڈرو، اوہ اللہ تو ڈرو، نمازی بنو، نماز پڑھو، اللہ دے رستے تے آؤ، دین دی تبلیغ کی تھی۔ تو جنہیں کھاڑا لوایا سی نا وہ بندہ اگے ودیا مولانا سلفی رحمت اللہ علیہ دے چہرے تے کس کے تھپڑ مارے ہو، اتنی زور دی ماریا تے بابا جی دے پھر کہہ نہیں کوئی بد دعا دیتی اللہ علیہ دا میں کہنے لگیا، وہ بندہ کہتا جی بابا جی نو تھے ہاتھ چکے، کہنے اللہ یہ بندہ غافل ہے، انہوں اگر اس درویش دا پتہ ہوندہ کہ کیڑا درد لے کے آئے تھے نے کدے بھی میرے تے ہاتھ نہیں سی چکنا، اللہ میں تیرے کلویں دی ہدایت دی دعا مانگنا۔ کہو سبحان اللہ، دعا مانگی نا تے پھر وقت آیا اللہ نے انہوں ہدایت دے دی تھی، ہدایت ملی تے پھر ایویں دی ملی۔ اندے بیٹے نے میں نو گل سنائی، دو بیٹے دوئیں عالم دین، اللہ اللہ کہن لگے پھر مولانا سلفی رحمت اللہ علیہ دے کور کچھ دنوں دے بعد ابا جی نو راتی نیندر ہی نہ آوے، سکون ہی نہ آوے، چلے گئے ستیانہ بنگلہ تے جا کے کہنے رہے بابا جی معاف کرو نا میں تو آڈے تے ہاتھ چکے آئے، کہنے لگے میں تے تینوں اتھے ہی معاف کر دیتا سی، اے تو اج آیا نہیں، اے درویش نے اللہ کلو مانگ کے تینوں آدھے کول لے آندائے، لہذا اللہ اللہ اس تو بعد ایسا بدلیا داڑی رکھی، اللہ اللہ دین دی تبلیغ سکھی، دین دی تبلیغ دا جناب کم کیتا، پراپر مسجد بنوا دیتی، آدھے بیٹیاں نو عالم دین بنایا۔ اس مسجد دے اندر میرے ابا جی بھی جا کے رحمت اللہ علیہ جمعہ پڑھا دے سن۔ میرے ویر دسنا چاہنا وہاں اللہ والیاں دے حوصلے بڑے ہی وڈے ہویا کر دینے، اللہ والیاں دے جناب کلیجے بڑے ہی وڈے ہندے نے۔ اللہ اللہ میرے نبی پاک دے صحابی حضرت جناب سیدنا
ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ میں تے حضرت جعفر بن ابی طالب جعفر تیار اسی دو بندے نبی پاک دے بڑے قریب رہندے دین دا علم سکھ دے مسلمانہ توجہ نال بات سن دے جانا کچھ دن لنگے ایک دن میں مدینے دی گلیاں دے اندر پیٹ بل لیٹے ہویا اتنی بھوک لگی ہے اللہ دے پیغمبر دے صحابی حضرت عمر گزرے تھے میں کیا پیارے عمر اللہ دے قرآن دی اے آیت دا مطلب تے دسو وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کہندے نے حضرت عمر نے مطلب دسیا تے اگے نکل گئے میری گل نہ سمجھ سکے میری بھوک نہ سمجھ سکے حضرت صدیق اکبر رضی اللہ عنہ دا گزر ہویا میں کیا پیارے ابو بکر جی اللہ دے قرآن دی اس آیت دا مطلب تے دس دے جانا حضرت ابو بکر نے بھی مطلب دسیا تے اگے گزر گئے اللہ تھوڑی دیر دے بعد نبی پاک دا گزر ہویا میں کیا اللہ دے نبی جی آقا جی اس آیت دا مطلب تے میں نو سمجھا دے ہو نبی پاک نے میں نو بازو تو پکڑ کے اٹھا لیا میرے آقا لے گئے مسجد نبی دے اندر فرمایا ابو ہریرہ بے جا مطلب سمجھانا ایک پیالہ دودھ دا نبی پاک دی خدمت دے اندر آیا اللہ دے پیغمبر کہنے نے اے ابو ہریرہ اے میں کر اور جڑے 70 طلباء کرام صفہ دے سٹوڈنٹ انہاں نو بلا کے لے حضرت ابو ہریرہ کہندے نے میں دوڑ کے گیا بلا لے آیا میرے دل دے اندر ایک گل ہے یار ابو ہریرہ ایک پیالہ دودھ دا تو بھی بھکھائیں تے 70 بندے کنو پورا آئے گا الغرض اللہ دے نبی علیہ السلام دا میں حکم منیا میں ساریاں نو بلا کے لے آیا آقا فرماندے نے اے میرے ابو ہریرہ ادھر لگ پے تے ساریاں نو دودھ پلاندا جا ساریاں 70 صحابہ نے پیتا جناب ابو ہریرہ کہندے نے انتے نے میں پیالہ پکڑیا نبی پاک فرماندے نے تو بھی پی میں پیتا اللہ دے نبی کہندے نے اور پی میں پھر پیتا الغرض نبی پاک کہندے نے اور پی میں کیا اللہ دے نبی جی پیتا آقا فرماندے نے میرے ویر پتہ لگیا 70 صحابہ دا بچے جھوٹا نبی پاک اتنا محبت کر دینے دین دے طالب علم نال اللہ دے پیغمبر نے 17 دا بچے پیتا اے میرے پیارے ویر انہاں دین دے طلباء دے نال محبت کرنا نبی پاک دی سنت ہے اللہ دے پیغمبر نے بھی پیار کر کے طلباء نال دس دیتا ہے آئیے ذرا بات اگے لے کے جاواں حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کہندے نے پھر وقت آیا اللہ پاک نے مینوں گورنریاں عطا کر دتیاں میرے ہاتھ دے اندر ریشمی جیا رومال ہے میں آدھا پسینہ پیا صاف کرنا تے میریاں اکھیاں ڈل پیاں میں کیا اے ابو ہریرہ کدیو ویلا گھندا سی مدینے دیاں گلیاں دے اندر تو بھکھا لیٹیا گھننا سے اج اللہ نے تینو گورنریاں عطا کر دیتیاں نے میرے پیارے ویر دین دا علم سکھیا کر دین دا علم آدھیا اولاداں نو قرآن علیہ پاسے لاؤ اللہ دے نبی دی حدیث دا طالب علم بنا اے دے اندری برکت اے دے اندری راحت اے دے اندری چین مسلمان ایک دن میں بڑی پیاری بات سنانا چاہنا حضرت امام زہبی رحمت اللہ علیہ نے ایک واقعہ لکھیا ہے 4 محدث انہاں 4 دا نامی محمد امام محمد بن ہارون الریانی امام محمد بن جریر الطبری محمد بن نصر البرغزی محمد بن اسحاق بن خزیمہ یہ 4 محدث 4 دا نامی محمد ایک علاقے دے اندر نبی پاک دی حدیث لین واسطے ایک محدث دے کول چلے گئے تے جدو اتھے پہنچے انہاں کہا جی او بندہ کتے دورہ دے کم گیا ہے او محدث کتے اگے گئے نے حدیث دا علم لین جنہ کلو تسی حدیث لون آئے جے چلو سٹے کر لینے ہاں اے اتھے رک گئے 4 محدث اللہ اللہ گل بڑی قیمتی توجہ نال بات سننا رک گئے بیچارے جڑا کرو خرچہ لے کے آئے سی پیسہ پا لے کے آئے سی کوئی دن لنگے تے پیسہ ختم ہو گیا نفقہ ختم ہو گیا ان نبی دی حدیث لین والا لینی جی دے کلو
وہ بندہ جے تک واپس نہیں آیا ایتھے بیچارے بہ گئے نے تے 2 دن بھوک نال کٹ لے تیسرا دن آیا اے کہن لگے یار ایویں تے گل نہیں بننی آدھی بھوک دا کسے نو دسنا پوے گا کنوں دسیے کیویں کسی کولو سوال کریے کیویں کسی اگے منہ ہلائیے توجہ کرنا گل بڑی پیاری ہے اللہ اللہ ایک کہندا ہے چلو بھی محمد بن اسحاق تو جا کے منگ کے لے کے آ لوگاں کولو روٹی کٹھی کر لینے آ آپا نبی دی حدیث دے نوکراں اوے پہلے وقت ہوندا سی لوگ دین دے طلباء لوکاں دے گھراں دے اندر جا کے روٹی کھایا کردے سی آدھا کھانا لے کے آندے سی اج وقت ایویں اج مدرسیاں دے اندر ہی صبح ناشتہ بھی مل رہے آئے دوپہر دا کھانا تے شام دا بھی مل رہے آئے اے دے بعد بھی ساڑھے شکوے مدرسیاں تے اے دے بعد بھی ساڑھے گلے مدرسے دین دیا اداریاں دے خلاف آئی حضرت توجہ کرنا دین نو صاف کرو آدھے ذہن نو پکیزہ بناؤ حضرت امام زہبی رحمت اللہ علیہ لکھ رہے نے چارے محدث اللہ دے نبی دی حدیث واسطے رک گئے ٹائم زیادہ لنگ گیا الغرض ایک کہندا ہے تو جا روٹی کٹھی کر کے لیا کہندا میں نہیں جانا دوجا کہندا ہے تو جا ایک کہندا میں بھی نہیں جانا ایک کہندے نے تو جا القدر فیصلہ کر دینے چلو آپ قرآن اندازی کرنے ہاں جدا نہ نکل آئے وہ روٹی کٹھی کر کے لے آئے گا جنہ چرو بندہ غلہ نہیں آ جاندہ مسلمانہ پرچی پئی حضرت امام محمد بن اسحاق دا نام نکل آیا لو محمد بن ہارون دا تو لے کے آئیں گا جا روٹی کٹھی کر کے محمد بن ہارون ریانی رحمت اللہ علیہ کہن لگے نے میں تا پہلے ہی بڑا ڈر دا سی کیتے میرا نہ آ جائے کیتے میرا نہ نکلے میں نو بڑی شرم آندی ہے لہذا میں نہیں جانا کہندے نے یار جے تواڈی اجازت ہوئی تے میں 2 رکعت نماز نہ پڑھ لواں 2 رکعت نماز پڑھیاں امن یجیب المضطر اذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الارض کہندے نے اج میں سجدے تے اندر بار دروازے تے دستک ہوئی ہے انہاں کہا جی محمد بن اسحاق کون ہے محمد بن نصر کون ہے محمد بن جریر کون ہے اے تینے بندے جی وقت دے بادشاہ نو راتی خواب آیا خواب اندر انہیں ویکھیا کیے کہ اللہ دے نبی دی حدیث دے 4 خادم فلانی جگہ تے پکھے بیٹھے نے اے انہاں نو سونے دے دیناراں دی بھریاں تھیلیاں بھی دے آ تے انہاں دے کھانے دا انتظام انہیں دن کر جننے دن وہ مہمان نے اللہ اللہ انہاں تیناں نو تھیلی دتی دیناراں دی بھری محمد بن ہارون کتھے وے چوتھا بھی بلاؤ ساتھی کہندے نے اجے سجدے دے اندر ہے اجے انہیں سجدے چو سر نہیں اٹھایا میرے ویر جدو اندر ایمان سی جدو اندر جرت سی جدو اندر تڑپ سی دین دا علم سکھن دی مسلمانہ اے صحابہ دوڑے کڑے جانی سار نے جنہ نے قربانیاں دی تھیاں اللہ دی توحید دی خاطر میرے پیغمبر دے فرمان دی خاطر حضرت صدیق اکبر نو کنہ دکھایا دین دی خاطر حضرت عمر رضی اللہ عنہ مصلی رسول تے شہید ہو گئے حضرت عثمان دا 40 دن پانی بند ہویا صرف دین دی خاطر حضرت علی رضی اللہ عنہ مسجد دے اندر شہید ہوئے صرف دین دی خاطر حضرت امام حسین کوفیہ نے بلا کے شہید کیتا علم دین دی خاطر حضرت امام حسن رضی اللہ عنہ کوفیہ نے زہر دیتا میرے ویر دین دی وجہ تو میرے پیغمبر دے رستے دے اندر کنڈے بچھائے گئے نبی تے کوڑا پھینکیا گیا آقا نو معاذ اللہ مجنون تے دیوانہ کیا گیا دین دی خاطر حضرت خباب بن ارد نو مسلمانہ تو کھائے دین دی خاطر ایتے بس نہیں حضرت یاسر تے آلے یاسر تے ظلم ہویا دین دی خاطر حضرت زنیرہ رضی اللہ عنہ دیا اکھیاں تے اندر ابو جال نے اگ دیا گرم سلائیاں چلائیاں دین دی خاطر حضرت سمیہ دے 2 ٹکڑے کیتے گئے پیٹ اندر نیزہ ماریا اے تو کھائے دین دی خاطر حضرت بلال نو گرم کولیاں تے لٹایا گیا دین دی خاطر مگر انہاں نے دین نہ چھوڑیا حضرت امام یحییٰ بن معین رحمت اللہ علیہ نے 1 کروڑ دینار اللہ دے دین دا علم حاصل کرم دے اندر خرچ کیتے آدھا ذاتی مکان بھی ویچیا ایتھے بس نہیں حتیٰ کہ پیران دی جتی بھی کوئی نہیں دین دا علم حاصل کر دیا حضرت امام مالک
رحمت اللہ علیہ دا مسلمان قدے تے بٹھا کے طلاق المکرہی جائزن، طلاق المکرہی لیس بھی جائز نہیں، زبردستی دی طلاق دے مسئلے اندر چہرہ کالا کیتا گیا تے امام مالک کہندے نے من عرفنی فقد عرفنی، جڑا مینوں جاندا او تے جاندا ہی ہے، جڑا نہیں جاندا او پہچان لوے۔ میں انس بن مالک دا بیٹا حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ عباسی بادشاہاں نے تین بادشاہاں نے کوڑے مارے، امام بخاری اپنے استاد محترم امام احمد بن حنبل نو جڑے کوڑے مارے گئے قرآن دے مسئلہ قرآن دے اندر مسلمانہ کہ قرآن مخلوق ہے، نہیں قرآن معجزہ ہے، اللہ دی کتاب ہے، 32 کوڑے ایویں دے مارے گئے۔ امام بخاری دیاں چیخاں نکلیاں اگر کسے ہاتھی تے برس دے ہاتھی مر جاندا۔ پیارے بھائیو یاد رکھنا وہ دن دور نہیں ہے، جب تک ہم زندہ ہیں، جب تک زمین ہے، جب تک زماں ہے، جب تک مکی ہے، جب تک مکا ہے، جب تک ارض و سما کا نظام قائم اور دائم ہے۔ گلستان نہ چ بولنے، چمنستان نہ چ پھولنے، اسی علامہ شہید دی للکار بن کے، جزدانی شہید دی للکار بن کے، شیخ القرآن حضرت شیخ پوری عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ دے روحانی بیٹے حضرت مولانا حضرت علامہ سینیٹر ساجد میر کی یہ روحانی بیٹے اپنے قائدین کے مشن کو لے کے آگے بڑھیں گے۔ یہ جو آپ بیٹھے ہیں آپ میں سے کوئی مستقبل کا محدث ہے، کوئی خطیب ہے، کوئی مدرس ہے، کوئی شیخ الحدیث ہے، کوئی عالم ہے، کوئی مفتی ہے، وہ دن دور نہیں جب تک اس دنیا کی فضاؤں میں رب کا قرآن نہ لہرا کے چھوڑیں گے، نبی کا فرمان کا ڈنکا نہ بجا کے چھوڑیں گے۔ یہ ہمارا مشن ہے، ہماری پکار ہے، ہماری للکار ہے، اور انشاءاللہ عظمت صحابہ کا جھنڈا پوری دنیا میں لہرا کے چھوڑیں گے۔ دین دا علم آپ آگے پچھانا ہے۔ دین دا علم ایک نبی نے جنہ دا نام حضرت یوسف علیہ السلام جیل چ جامن دا سبب حسن بنیا تے باہر آمن دا سبب علم بنیا۔ کیویں بادشاہ نو خواب آیا، انہیں سارے دودھ پینے پھر مجنو کٹھے کیتے، انہوں نے تبیر آئی نا تے پھر وہ کہندا جی جے اجازت ہوئے یوسف نا دا ایک عالم جیل اندر ہوندے تو پوچھ کے آواں میرے بھائی جس کے پاس علم ہو، علم کی یہ طاقت ہے، علم جیلہ جو کڑا کے تو مصر دا تخت لے دیندا ہے۔ آدھی اولاداں نو علم سکھاؤ، علم دکھاؤ تے دین دا علم پڑھاؤ، نوری علم سکھاؤ۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے ویر اللہ انہوں نے پھر سکھیا تے پھر جانا بھی دیتیاں، مال بھی دیتا انہاں دیتیاں نے جانا، وہ نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، رب نے بھی رتبے کمال دیتے نے۔ وہ سفر دی وچ جنے موڈے یاتے چایا ہے، سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے۔ اج بھی او آقا، اج بھی او آقا جی دے نال ستے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی بولو یار صلی اللہ ہو، اور درود پڑھنا بھی گیا اچھی کو صلی اللہ ہو۔ سوڑا لے سونے تھوڑا جہاں تکڑا رکھ، اللہ اللہ توجہ کرنا۔ پہلا پوائنٹ میں بیان کیتا ہے دین دا علم حاصل کرنا ہے تے علماء دین دیا قربانیاں کی۔ آئیے درون میں دوسرا پوائنٹ دین لگیا ہوں کہ دین دے مسئلے دے اندر کوئی بندہ بھی پورا نہیں۔ اگر کوئی کہے کہ میں پورا عالم ہاں یہ بھی گل جھوٹی ہے، اگر کوئی کہے میں پورا محدث ہاں یہ بھی گل جھوٹی ہے، اگر کوئی کہے جناب میں پورا مفتی ہاں تے میں علامہ یہ بھی گل جھوٹی ہے۔ آئیے ذرا توجہ کرنا، میں دلیل دینا چاہنا ہوں۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور حکومت مسلمانہ آپ بیت المال دا مسئلہ انج لکھ پڑھ دا کم کر رہے نے۔ حضرت عمر بیٹھے ہوئے نے، ایویں دروازے تے دستک ہوئی ہے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ توجہ نہ دیتی، مسلمانہ پھر دستک ہوئی، پھر توجہ نہ دیتی،
تیجی مرتبہ پھر دستک ہوئی، الغرض حضرت عمر نہ آئے، ایک بندہ دستک دین والا واپس مڑ گیا۔ حضرت عمر رضی اللہ عنہ نے اچانک خیال اندر آیا، یار جی میں کسے میں نو بارو آواز دیتی ہے، جی میں میرا دروازہ کھڑکے آئے، میں توجہ نہیں دیتی، جلدی دے نال ڈیری ٹھپی تے باہر نکل آئے۔ جدو ویکھیا کہ ایک بندہ اور ٹریا جاندا، توجہ گل بڑی قیمتی جے۔ حضرت عمر رضی اللہ عنہ نے آواز ماری، پائی رک جا رک جا رک جا، میرا دروازہ تو کھڑکا رہا سے؟ ہاں جی میں کھڑکا رہا سی۔ یار رک جاندا، میں اندر کم کردا پیا سی، اللہ اللہ میں باہر آئی جانا سی تے تو چٹ رک جاندا۔ اگوے بندہ پتہ کی کہن لگیا، کہندا اے پیارے عمر جی تو انو شاید پتہ نہیں، اللہ دے پیغمبر دا فرمان ہے جدو بندہ کسے دے دروازے تے جاوے 3 دفعہ تو زیادہ دستک نہیں دینی، اگلا آ جائے تو ٹھیک ہے نہیں تے واپس آ جانا ہے۔ ایتھے جناب کوئی پوچھن دا سلالا کوئی نہیں، مسلمان ایویں حالانکہ اے مسئلہ توجہ کرنا، باپ بھی بیٹی دے گھر جاوے تے اجازت تو بغیر اجازت نہیں ہے کہ اندر داخل ہو جائے۔ ایتھے بندے ایویں منہ چکے ہوندے نے، اوندے گھر وڑ گیا تے اوندے گھر نانا پیاریا پردے دا ماحول پیدا کرو، اللہ دے پیغمبر دی سنت دا اتباع، نبی دے طریقے دے عمل کرن دا ماحول پیدا کریے۔ آئیے ذرا توجہ فرمانا۔ حضرت عمر کہن لگے اے حدیث تو کتھوں سن لئیے، اے حدیث تو کتھوں کڈ لئیے کہ جڑا 3 واری دستک دینی ہے اگلا باہر نکلے تا ٹھیک ہے، نہ نکلے تے واپس آ جانا ہے، مینوں تے اس حدیث دا پتہ کوئی نہیں ہے۔ اگوے صحابی کہن لگیا، کہندا ہے امیر المومنین اللہ کے پیغمبر کول اسی سنیا ہے 3 دفعہ تو زیادہ دستک نہیں دینی، حالانکہ نبی پاک دا دور نبوت گزر گیا، حضرت ابو بکر رضی اللہ عنہ بھی دور خلافت گزر گیا، حضرت عمر کا دور آ گیا ہے، لیکن مسئلہ نکا جیا سی، حضرت عمر نو اندا بالکل پتہ کوئی نہیں۔ حضرت عمر رضی اللہ عنہ کہن لگے مینو اے مسئلے تے دلیل چاہی دیئے، مینو اس مسئلے دا ثبوت چاہی دائے، نہیں تا میں تینو کوڑے ماراں گا کہ تو نبی پاک دے بوتان بنی آئے۔ جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ میرے ویر اے بندہ ڈر گیا، آ گیا مسجد دے اندر، ساتھی کہندے نے یار ڈردا پھرنا خیر ہی، کہندا اے مسئلہ بن گیا ہے۔ حضرت عمر کہندے نے اے 3 دفعہ دستک دین والی اے حدیث چاہی دیئے نہیں تے میں کوڑے ماراں گا۔ حکومت عمر دیئے ڈر بھی بڑا لگدا ہے۔ جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ میرے ویر اے صحابی ایک بڑھڑا صحابی کھڑا ہویا، بڑی عمر دا صحابی، کہندا اے کیڑی گل نے، نکے نکے بچے نو بھی اتنا حدیث آن دیئے، چھوٹے چھوٹے بچے نو مسئلہ یاد ہے۔ الغرض ایک نکے جا صحابی نو تیار کر لیا گیا بچے نو کہ یار جدو حضرت عمر مسجد اندر آمن تو اٹھ کے حدیث سنانی ہے تاکہ حضرت عمر دے علم اندر اضافہ ہو جائے۔ جناب ابن خطاب مسجد اندر آئے رے، اللہ اللہ پوچھیا گیا ہاں بھی وہ حدیث دا دے دلیل، نکا جیا بچہ کھڑا ہویا کہندا امیر المومنین اگر اے حدیث نبی پاک دی بالکل ہے وے 3 دفعہ تو زیادہ بندہ دروازے تے دستک نہ دے وے، آواز نہ لگائے، اگر 3 دفعہ دے اندر بندہ آ جائے ٹھیک ہے نہیں تے بندہ واپس آ جائے، اے حدیث واقعیت نہیں ہے وے۔ آئیے ذرا پیارے جناب عمر بن خطاب وہ بڑھڑا صحابی کھڑا ہویا کہن لگیا اے عمر تو آدھے پریشر تے ساڑھے تے روب پانا چاہنا ہے، اللہ اللہ سختی کرنا چاہنا ہے، اگر ایک مسئلے دا توانو علم نہیں تے ہوندے اندر ساڑھا کی قصور ہے۔ حضرت عمر نے نظرہ جھکا لیا، اللہ دے پیغمبر دا فرمان مان لیا، کہندے پھر مینو تریاج تک اے حدیث دا پتہ ہی نہیں سی لگیا۔ میرے پیارے ویر گل واضح ہو گئی، علم دے اندر کوئی بندہ بھی پورا نہیں، ایتھے ایویں مولویاں دی امتحان لین لگ پینے آ، علماء دے ٹیسٹ لینے آ، کئیاں بندیاں نو عادت بڑی بھڑی جئی مسئلے دا پتہ بھی ہوندا ہے، آ کے چسکے لون لگ پینے آ، اے مسئلہ ایویں کیویں اے مسئلہ کیویں، نہ میرے بھائی علم دے معاملے اندر
ایویں نہ آزمایا کر آکے علماء نو سوال نہ کیتا کر اللہ دے پیغمبر نے فرمایا وکثرت السوال آپ نے زیادہ سوال جواب تو منع کیتا ہے مطلب کہ کتے بندہ گمراہی دے دہانے تے نہ پہنچ جائے پیارے علم دین دے اندر کوئی بندہ بھی پورا نہیں تے جڑا علم دین سکھن والا ہے انہوں میرے پیغمبر دیا دعاواں بھی نے آئی ادھر توجہ نلباس سن دے آنا آخری روایت بیان کرتے گل مکاوا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پیغمبر ہیں اپنے صحابہ دے نال ہیں حضرت استاد محترم توجہ میں تھوڑی چاہاں گا نبی پاک دے یاراں دے نال ایویں مدینہ شریف تو باہر نکلے ایک بندہ گھوڑے تے سوار ایویں آندا پیا ہے میرے آقا فرماندے نے میرے یارو لگدا ہے بندے نو ساڈے نال کم ہے اے بندہ ساڈے ول آ رہا ہے اللہ اللہ نبی پاک رک گئے بندہ آیا سواری تو اتریا اللہ دے پیغمبر دے اگے آ کے کھڑا ہو گیا اگو آ کے پتہ کی کہندا ہے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ملنا چاہنا نبی پاک فرماندے نے اسبتا میں محمد دس کی کہنا چاہنا ہے کہندا ہے اتیت من اہلی و ولدی و عشیرتی میں آدھے بیوی بچے تے آدھا مائی باپ آدھا کنبہ قبیلہ چھڑ کے آیا وا کس واسطے آیا ہے علمنی مل ایمان میں نو ایمان دے بارے سکھاؤ میں نو کلمہ پڑھاؤ نا بندہ مسلمان ہو گیا علم دین سکھن واسطے مسلمان اللہ دے پیغمبر نے اوتھے کھڑی آئی نو ضرورت دے مسئلے سمجھائے کہندا سونے نہ بڑا دوروں آیا کئی ہفتے دا پینڈا کر کے میں آدھا گھر بار چھڈ آیا میں نو دین سکھاؤ تاکہ میں واپس جا کے آدھے علاقے دے لوگاں نو دین دی دعوت دیواں اللہ دے پیغمبر نے انہوں موٹے موٹے مسائل سمجھا دیتے اے مسئلے سمجھ کے تے جاون لگیا آدھی سواری تے بہ گیا اجے چند قدم سواری دور گئی ہے انہوں ٹھوکر لگی ہے اے بندہ سواری تو گریا ہے مسلمانہ صحابہ اکرام دوڑ کے گئے انہوں پکڑیا اٹھایا بٹھایا نہ بیٹھ لیا نہ کھڑا ہو رہے ہیں اللہ دے پیغمبر آگئے آپ صلی اللہ علیہ وسلم نے اندہ سر چک کے گودم در رکھ رہا آقا فرمان دینے میرے یارو اے بندہ سواری تو ڈگی ہے ڈگم دی وجہ تو اے دی گردن دی ہڈی ٹوٹ گئی ہے تے بندہ شہید ہو گیا ہے اے بندہ فوت ہو گیا ہے الغرض میرے آقا فرمان دینے اللہ اللہ نبی پاک مسکرا پہ صحابہ کہنے نے سونیا خیر مسکرا رہے ہو میرے آقا فرمان دینے میرے یارو بڑا نصیبہ والا بندہ ہے میں نو اللہ نے ہونے وخایا ہے آئی ادرہ توجہ رأیت ملکین یدسانی فیگی من سمار الجنہ جنت دے دو فرشتے آئے نے جنت دا فروٹ لے کے آئے نے آدھے ہتھاں دے نال اے دین دا علم سکھن والا جنہیں جان دیتی جنت دے فرشتے آدھے ہتھاں نال فروٹ کھوا رہے نے صحابہ کہنے نے سونے ہاں اے بندہ پکھا سی فرمایا ہاں انہو اتل جوعا اے اجدہ نہیں کئی دنہ دا بھکھائے تے بیچارہ پکھائی ٹریا پھر دائے دین دا علم سکھن واسطے میرے آقا کہندے نہیں دے کفن دفن دا انتظام کرو اللہ دے پیغمبر نے جنازہ پڑھایا کفن دفن دیتا تے جدو قبر اندر اتارن لگے نے اے میاں میرے پیارے بھی میں تیرا وقت ضائع نہیں کرنا چاہتا توجہ کرنا میرے آقا جدو انہوں اتارن لگے نے آقا علیہ السلام دیا اکھیاں چانسو میرے آقا کہندے نے عاملہ قلیلا نجرہ کثیرہ عمل تا تھوڑا جیا کیتا سو پر وڈی ساری جنت تا مالک بن گیا ہے عمل انہیں کی کیتا ہے ایتھے کلمہ پڑے اتھے جان دے دیتی اللہ دی جنت پوچھا ساتھزائی کرام تو میرے بھائی دین دا علم سکھو رولا علم دین سکھن دا رولا نہیں مسئلہ دین دا علم سکھن دا بھی مسئلہ ہے سکھن تو بعد پھر ایک اور بھی سیاپا پہ جاندہ ہے کیڑے کڑنا یہ ساڑھے کئی مسلمانہ دا شیوہ بن گیا جنہاں نو کوئی چار مسئلے آندے نے آن کے علماء دا ٹیسٹ لون دے امتحان لون گے پٹھے پٹھے سوال کرن میرے پائی یہ بالکل غلط بات ہے علم سکھے تے عاجز بن اپنے آپ نو پھلدار درخت بنا نہ کہ سفیدہ بنا ہمیشہ علم دا رنگوں نو چڑھیا جڑا چک گیا تے مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ نا حضرت محمدی صاحب
ایک علاقے چ تقریر کرن گئے، وہ گڈی چترے لوگوں نے ملیا پیار کیتا تو جلسے دی انتظامیہ بازو تو پکڑ کے لے گیا، وہ جی کھانا کھان چلیے۔ ایک بابا بولیا ہے مولوی ککڑ پاڑن چلے نے، حاجی راجہ صاحب مولوی بابا جی نے سن لیا، انہوں نے کہا آپ یا پر آل کے آج پاڑنا ککڑ چل۔ روٹی شوٹی کھا دی تو واپس مسجد جا گئے، تقریر دا ٹائم ہویا نا، تشریف لاتے ہیں شیخ القرآن مولانا محمد حسین شیخ بری، شیخ صاحب فرمان لگے نہ آج میں کلے ککڑ نہیں پاڑیا، ادھا اس بابے نو ہی پاڑیا، ادھی تقریر اس کرنی تھی ادھی میں کرنی۔ بابے دے چھوٹے پسینے تے گٹیاں تک جلے آیا نا پسینہ، آہدہ مینوں تو شہ نہیں آدھی، میں کی کراں بابا جی میری جان جاندی کرو، پر میں ککڑ پاڑنے سوکھے نے۔ یہ رب انہوں نے کھواندہ علم آلیا نا، ایمان علی گل سانو نہیں پتا بکرے دے گوشت دا کی ریٹ قسمیں کھانے روز، سانو نہیں پتا کہ جناب چینی کی پائے روئی کھیر، ساڑی کھیر کدی بند ہوئی نہیں، تسی سڑو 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 سڑو، ساڑے حلوے کدی بند نہیں ہوئے، ساڑیاں کدی پھر نہیں بند نہیں ہوئے، الحمدللہ اللہ کھواندہ ہے، حلال کھواندہ ہے تے تازہ تے روزانہ، تے وجہ کی ہے علم۔ علم کدی مولوی کو بھکھا مرے، یقین جدو مرے گا پھر کے مرے گا مولوی، مولوی بھکھا نہیں مردا، یہ تو ان کے غلط فہم پایا، یقینی گل سب تو بڑا جھوٹ ہے کہ مولوی بھکھا ہے، نہیں ہوندے مولوی بھکھے۔ ایتھے جناب بڑے بڑے یقین کرو بڑے بڑے عہدیاں دے بندے جنہاں دی 2.5 لاکھ روپیہ تنخواہ ہے، ایک بندہ میں نے ملیا کہندا قاری صاحب دعا کرو، میں کی ہویا سر دعا کیجئے، میں کرو جی دعا، کی ہویا حالات بڑے خراب نے، پریشان بڑا، میں کی کر دو جی میں پروفیسر ہاں، کنی تنخواہ جی میری جی ہے کہ کوئی 1.5 لاکھ روپیہ، بچے کنے نے 2، پریشان ہو 2 بچے 1.5 لاکھ تنخواہ، بس جی کی کریے خر تے ساڑے کسے مولوی نو پوچھ لو ساڑے رنگے نو، قاری صاحب کی حال ہے جی ٹھیک، تنخواہ کنی صرف 14,000، بچے کنے نے 16، کدی روئے نے مولوی ایویں تانوں کسے ٹینشن بات، یہ 16 بچے، اوہ تواڈے فیصلہ بات دیاں صحیح دلیلاں پئیاں نے، ہاں جی ہاں جی 32، او مولا پسروری صاحب حافظ اللہ فرمان لگے بھی قاری یعقوب صاحب دے 30 بال نے پیچھے بول کے آندے ضعیف روایت ہے 32 ہو گئے نے، یقین کرو وجہ آندے نے میرے نہ کوئی ڈولا پھڑ لے میں نہ کوئی پاج لوے، اے کدی ٹینشن نہیں، اللہ دیندا ہے، اللہ دیندیاں نو دیندا ہے، اللہ پاک کول دعا ہے اللہ مینوں تانوں جی میں جی 1 منٹ تہاڈا ضائع نہیں کیتا، میں نبی دی حدیثاں ہیٹھ اتے کیونکہ علم دا تے سمندر ہے، میں الحمدللہ اسی پیچھے پامتا رکے جی، اسی نماز مغرب عشاء محمدی صاحب دی امام اچھا پڑھنی ہے جی، لو جی ماشاءاللہ اندر آنا تسی سارے ماشاءاللہ سجاد اچھا کرو ماشاءاللہ جڑے تھکے ہو، ٹھیک ہے کم چوک کرو، محبت نہ کہو سبحان اللہ۔ اچھا جڑے کرسی آلے نے نا وہ نہ بولو، جڑے ایتل کرسی آلے نے وہ بولو، جنہوں نے کرسی نال پیار ہے انہوں نے گال نہیں، اے ایتل کرسی آلے اپا کرسی آلے نہیں ہیں، ایتل کرسی آلے بنو، محبت نہ سجا چک کے اللہ اکبر، حاجی راشد صاحب بول دے ہی نہیں پہ، اللہ اللہ محبت نال میں کہہ رہے ہیں حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولے آنی ایمان تک لے، کعبے اوپر اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے ہور پیا، ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا، ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا، کالے رنگ وچ جمال تک آئے
حبشہ ایک لال تک آئے جس میں سونا بلال تک آئے آقا پوچھتے جنت دے اندر چلتا کون ہو ربیا توردائے زمین یتے جنتاں دے وچ شور پیا اور میرا لکھیا مشہور زمانہ کلام اللہ اللہ ہر خطیب دی زبان تے انہیں ایک جملہ پڑھ کے اجازت لئیے ہے دل دی تمنا ریاض الجنہ دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے نبی دا مصلی او سونا مولا گناہگار یکیاں تو رج کے بھی کھا دے رمضان دا مولا ہووے مدینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ سحری کرانا لے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے اللہ اللہ پیار دا جملہ ہے ایک سیمپل تو انواع جو دینا چاہنا ہے مسلمان بڑا بالکل نوازیا جملہ ایک جملہ باقی ادار سی رمضان اندر پوری کرنگے توجہ کرنا ربک دوباری آنی ربک دوباری آنی ساڑھے جے غریبان دی مکے تے مدینے جانا کھیڑ جے نصیبان دی حیات باقی ملاقات باقی اللہ پاک بھائی اس ادارے نو قیامت لو بھی میں نو چیتا ہے پھر بھول کی گل میں نے تے گڈی چ بیٹھے تواڈے ادارے تے ایک جملہ لکھیا ہو جائے مدرسہ کلیت القرآن ایک شعر انشاءاللہ باقی پھر صحیح مدرسہ کلیت الاحسان ادارہ علی شان کلیت الاحسان ادارہ علی شان اوہ کیتا ساڑھے تے رب نے احسان دین دا ادارہ بنیا دین دا ادارہ بنیا عزتاں دیوے اللہ صبح و شام کہو آمین عزتاں دیوے اللہ صبح و شام اے آنکھیں ہر مومن انسان دین دا ادارہ کھلیا دین دا ادارہ کھلیا کلیت الاحسان ادارہ علی شان اوہ کیتا جماعت تے رب نے دین دا ادارہ کھلیا دین دا ادارہ کھلیا عزتاں دیوے ترقیاں دیوے اللہ صبح و شام اے آنکھیں کر مومن انسان دین دا ادارہ کھلیا اور دین دی خدمت لئی ادارہ بنیا رب دی سویخ کے تے سینہ ٹھریا رب دی اللہ اللہ اوہ دین دی خدمت لئی دین دی خدمت لئی ادارہ بنیا رب دی سویخ کے تے سینہ ٹھریا رب دی سویخ کے تے سینہ ٹھریا اوہ ترقیاں دیوے اللہ صبح و شام عزتاں دیوے اللہ صبح و شام اے آنکھیں کر مومن مسلمان دین دا ادارہ کھلیا کلیت الاحسان ادارہ علی شان
کیتا فیصلہ بات تے رب میں انسان دین دائی دارا کھلیا۔ السلام علیکم۔